اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ الاعراف، دوجے رکوع دا نچوڑ۔ اس رکوع دے اندر اللہ تبارک و تعالیٰ نے حضرت آدم علیہ السلام نوں بنان توں بعد فرشتیاں کولوں سجدہ کروایا۔ ابلیس نے اللہ دی گل نہ منی، اپنے آپ نوں وڈیایا آدم علیہ السلام دے مقابلے چ۔ اللہ نے اوہنوں فیر دھتکار دتا اور اوہنے کہیا، میں ایہہ آدم علیہ السلام، ایہدی نسل نوں گمراہ کراں گا، راہوں کوراہ کراں گا۔ اللہ نے کہیا، جا توں جو مرضی کر لے، جیہڑے میرے بندے نیں اوہ تیرے قابو نہیں آن گے۔ تے آدم علیہ السلام نوں کہیا، حوا علیہ السلام نوں کہیا کہ جنت چ رہوو، سوائے اک پھل دے، باقی تسی ساریاں موجاں کرو۔ لیکن شیطان نے اوہناں نوں ورغلا دتا، اوہ پھل کھا لیا۔ تے اوہ فیر اللہ پاک نے، کیونکہ اوہناں کولوں خطا ہو گئی، اوہناں نے وی کہیا، فیر تسی ہن جاؤ تھلے، قیامت تک اوتھے ہی رہنا۔ اوہ فیر اللہ دی بارگاہ چ گڑگڑائے، روئے تے عرض کرن لگے، اے ساڈے پالن والے، اساں آپدیاں جاناں اتے ظلم کر دتا ہے، تے جے تساں سانوں دوناں نوں نہ بخشیا تے ساڈے اتے رحم نہ فرمایا، تاں اسی یقینی طور اتے گھاٹا پاون والیاں وچوں ہو جاواں گے۔ اللہ نے کہیا، تسی دنیا تھلے چلے جاؤ تے زندگی گزارو جنی تہاڈی ہوئے گی، اوتھے جا کے فیر اک نظام چلاؤ گے۔